اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا یکلف اللہ نفسا الا وسعها لہا ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا واخطانا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ ایک دفعہ بارگاہ رب العزت دے وچ حمد دا نظرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس سے ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ محمد وعلی آل محمد صلاۃ و سلام علیہ سیدنا محمد وعلی سیدنا محمد لا یکلف اللہ نفسا الا وسعها۔ اللہ پاک نے ارشاد فرمایا کہ ذمہ داری نہیں ڈالتا اللہ تعالیٰ کسی شخص سے اٹھے الا وسعها مگر جتنی اس کی طاقت ہے۔ لہا ما کسبت اور اس نو اجر ملے گا جو اس نے نیک عمل کیتا۔ وعلیہا مکتسبت اور اس کے کولوں پوچھ کے چھوے گی وبال ہوئے گا جو اس نے برا عمل کمایا۔ تو قرآن پاک دی آیت کریمہ جس مضمون نو بیان فرمایا گیا ہے کہ اس جہان رنگ و بو دے اندر انسان دے وچ اللہ دی ذات پاک نے تین چیزاں اس نو عطا فرمائیاں ہیں۔ ایک تا اس نو ارادہ دیتا ہے، دوسرا اس نو قدرت دیتی ہے، طاقت دیتی ہے، اور تیسرا اس نو اختیار عطا فرمایا ہے۔ تو پہلے کسی چیز کا ارادہ کرتا ہے اور پھر اپنی طاقت دے نال، قدرت دے نال، اپنے اختیار دے نال اس کام نو سرے چاڑتا ہے، کیونکہ یہ عالم کثرت ہے، فرشتیاں دی تا یہ جگہ نہیں، یہ انساناں دی ہے، اور انسانہ دے نال اللہ دی ذات پاک نے اپنی محبت بھی عطا کیتی ہے اور خواہشات نفسانی دے نال اس نو مکلف بھی کیتا ہے کہ اس دیاں ہزاراں خواہشاں نے، ہزاراں آرزواں نے، ہزاراں تمناواں نے۔ تو اس امتحان گاہ دے وچ اللہ دی ذات پاک نے صراط مستقیم بھی ہے اور
ڈنگا راہ بھی ہے، تو مالک کریم نے فرمایا کہ اپنے اختیار دے نال جو تو کریں گا اس دا تینوں میں اس کے مطابق تیرے نال معاملہ کیتا جاوے گا۔ یہ تسی اگر تسی اپنے ارادے، اختیار اور صلاحیتاں نو حضور صلی اللہ علیہ وسلم دے فرامین دے اتے اور حضور دی اتباع دے وچ گزارو گے تو اس دا اجر اللہ دی ذات پاک دی قرب دی صورت تانوں ملے گا، اور اگر اس نو نافرمانی دے وچ گزارو گے تو پھر اس دی پوچھ گچھ کیتی جاوے گی، تواڈے حواس خمسہ دے کول پوچھا جاوے گا بھی اکھاں نال کی ویکھیا صحیح، کناں نال کی سنیا صحیح، اور اپنی زبان دی گفتگو دے نال تو کی کردا رہیا ہے، چل کے پیراں نال کتھے گیا سا، کی کیتا سی، اور زبان دے اتے مہر ہوئے گی۔ یہ ذکر کر کے کیونکہ یہ امتحان ہے، اگے مالک کریم نے ارشاد فرمایا کہ برے دے متعلق، عمل دے متعلق وبال ہے، اور جو خیر کرو گے اس دے اتے اجر عظیم ہے۔ اگے کرم نوازی فرما دیں، اللہ پاک نے فرمایا کہ میری بارگاہ اقدس دے اندر تسی آ دعا کیتا کرو۔ امتحان گاہ ضرور ہے، اور تسی اس امتحان دے نال وچ بھی پے ہوئے جے، لیکن کیونکہ قوت اور طاقت وزن جڑا ہے دو پاسوں بھارا ہو جاندہ، کسے لئے ہولا ہو جاندہ ہے، تو یقینی طور دے اتے بندہ کدی خواہشات دی طرف جھک جاندہ ہے، لیکن اس دے وچ الستو بربکم والی جڑی یاد ہے پھر آندھی ہے، تو پھر مالک کریم دی طرف بھی اس دا رجحان ہے، کیونکہ ان دی فطرت چ شامل ہے۔ تو فرمایا ربنا لا تؤاخذنا ان نسینا، اللہ پاک نے فرمایا اے ساڈے رب، اللہ پاک نے فرمایا مینوں ایں آکھیا کرو کہ اے میرے ساڈے پالن ہار، لا تؤاخذنا ان نسینا، سانو نہ پکڑ اگر اسی بھول جاویے تو۔ یہ کسے دے لفظ نہیں، اے میرے رب نے اپنے مخلوق انسان، حضرت انسان نو فرمایا ہے کہ تسی میری بارگاہ دے وچ یہ عرض کرنی ہے کہ اے ساڈے پالن ہار، سانو نہ پھڑ اگر اسی بھول جاویے تو۔ وَأَخْطَأْنَا، یا اسی خطا کر بیٹھیے تے میرے بارگاہ دے وچ عرض کرو کہ اے ساڈے رب ساڈی خطا دے اتے اور بھولن دے اتے ساڈی پکڑ نہ فرما۔ ربنا ولا تحمل علینا اصرا کما حملتہ علی الذین من قبلنا، اور اے بھی عرض کرو کہ اے ساڈے رب نہ پا ساڈے اتے بھاری بوجھ جس طرح کہ تسوں سٹیا انہاں دے اتے جڑے ساڈے تو پہلے گزرے نے۔ تے یہ بھی عرض کیتا کرو کہ میرے مالک کریم، ساڈے مالک کریم ساڈے اتے او امتحان تے او بوجھ نہ پا جڑے ساڈے پہلیاں دے کولوں تو امتحان لیا ہے، اسی اس امتحان دے قابل۔ اور پھر کرم نوازی دی سارے الفاظ نے فرمایا واعف عنا، عرض کرو میری بارگاہ دے وچ کہ در گزر فرما ساڈے تو، واغفر لنا، اور بخش دے سانو، ورحمنا، اور رحم فرما ساڈے اتے، انت مولانا، تو ساڈا دوست اور مددگار ہیں، فانصرنا علی القوم الکافرین، اور کیونکہ اسی آقا صلی اللہ علیہ وسلم دی امت دے وچ ہاں، تصدیق توحید و رسالت کرنے والے ہاں، ساڈیاں کمزوریاں نو معاف فرما دیاں ہویا، وانصرنا علی القوم الکافرین، ساڈی مدد فرما اس قوم دے اتے جنہاں نو تو ایمان دے نال نہیں نوازے، کفار دے اتے ساڈی کی کر، ساڈے اتے مدد فرما۔ الفاظ تو سن لیں،
حضرت سرمد شہید دی ربائی ہے، اس نو بھی سنو، بھی قرآن پاک دی مضمون دے نال مطابقت ہے اس دی، تاکہ مضمون عرض کرتے نے دریائے عنایتش نہ دارد پایا، کہ اس دی عنایت دا جڑا سمندر ہے بے کنار ہے، کرم نوازی دا جڑا سمندر ہے وہ کی ہے؟ بے کنار ہے۔ پہلے انسان دا ذکر کر کے اس دے عمل دی جزا سزا دا مولا کریم نے فرمایا کہ میری بارگاہ دے وچ تسا مینوں عرض کرنا ہے، تو فرمایا دریائے عنایتش نہ دارد پایا، اس دی عنایت اور کرم نوازی دا سمندر بے کنار ہے، در شکر زباں کاسر و دل ہم حیران۔ اگر اس دی شکر دی زبان جڑی ہے میری قاصر ہے کہ میں اپنی زبان دے نال اس دی کرم نوازیاں دا، اس دیاں نعمتاں دا، اس دیاں عنایتاں دا ذکر شکر ادا نہیں کر سکتا۔ و دل حیران، اور میرا دل جڑا ہے وہ حیران ہے کہ میں کی آکھاں۔ الفاظ قاصر نے، الفاظ نہیں ملتے اس مضمون نو بیان کرنے واسطے کہ تینوں کیڑے لفظاں دے نال میں یاد کراں۔ مولانا روم فرما دے نے یاد دے مارا سخن ہائے رقیق، اے مضمون جناب نے بڑی جگہ تو کہ اے میرے مالک کریم مینوں تو آپ وہ الفاظ عطا فرما کہ تیری بارگاہ دے وچ میں پیش کراں تے تینوں میرے تے رحم آ جاوے۔ ہر چند گناہ بیش ازو رحمت بیش، اگرچہ گناہ زیادہ نے لیکن رحمت اس دی بھی زیادہ ہے۔ کر دیم شناوری با بحر اسیاں، کہ میں گناہ دے سمندر دے وچ تیر کے ویکھیا ہے، تو سمندر دے وچ تیرن تو مینوں معلوم یہ ہویا ہے کہ اس دی رحمت دا اور عنایت اور بخش دا سمندر اس نالوں بہت بڑا ہے، اس دے نالوں بہت بڑا ہے۔ تو عارف روم مضمون بیان کرن لگے نے مناجات ہے، اس نو اپنے اپنے ذوق دے نال تسی اس نو سنو گے تو پھر پتہ لگے گا۔ جی اندک اندک آب بر آتش بزن، اندک اندک آتش بزنا تاشود نارے تو نور گل حزنا اندک اندک آب بر آتش بزن، فرما دینے کہ تھوڑا تھوڑا اگ دے اتے پانی پایا کر۔ علی رضائی دروجہ تھوڑا تاشود نارے تو نور ہے بلحزن۔ انسان جس وقت غفلت چاہتا ہے نا کہ اس دے اتے پردہ آ جاتا ہے اور غافل ہو جاتا ہے، تو پھر اللہ دی ذات پاک دی جس وقت اس نو یاد آندی ہے تو پردہ سسکدا ہے، تھوڑا جہا ہٹدا ہے نا، تو وہ آکھدا ہے کہ میرے اندر ہرس تے لالچ دی آگ لگی ہوئی ہے۔ یعنی وہ خود آپ اپنی پسندیدہ جڑیاں چیزاں نے انہاں دے کولوں بجائے اس تے کہ وہ اپنی زندگی دے اتے خوش ہوئے، وہ پھر اس نو تعبیر کرتا ہے کہ میرے اندر جی لالچ تے ہرس دی آگ لگی ہوئی ہے، اور کسے وقت بھی مینوں سکون کسے شاید ہی کمی بھی نہیں، پر اس طرح دا میرا مزاج بن گیا ہے کہ ہمہ وقت میری سوچ اور فکر جیڑی ڈنگی جاندی سدھی جاندی نہیں۔
تو رومی فرما دینے کہ جس وقت تیری کیفیت یہ ہو جاوے نا تو پھر اندک اندک آپ پر آتش بزن ایسے آگ دے اتے تھوڑا تھوڑا پانی چھٹکیا کر تاشود نارے تو نور ہے بلحزن تاکہ اے غمہ والیا تیری اگ جیڑی ہے نا وہ اگ چو نکل کے نور تے چانن بن جائے کی بن جاوے ہو اے دیکھو اللہ دی ذات پاک نے اس کیفیت نو قرآن پاک دے وچ ذکر فرمایا اس حالت نو کہ بندے دی حالت کی مالک کریم نے ارشاد فرمایا اللہ سائیوں فی اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هل ننبئکم بالاخسرین اعمالا محبوب تسی فرماؤ حل ننبئکم بالاخسرین اعمالا کیا اسی مطلع کریے تانوں انہاں لوگاں دے اتے جڑے عمل دے لحاظ دے نال گھاٹے وچ نے اس جہان نو دارالعمل آکھیا جاندا ہے نا کہ کم کاج دا جہان ہے ہلن جلن دا جہان ہے تائیں تا اس نو اختیار ارادہ قوت عطا کیتی ہے تو فرمایا کہ اے عمل دا جہان ہے تو محبوب نن دسو کہ جیڑا جیڑا بھی کسی نے عمل کیتے نے انہاں دے وچوں گھاٹے دا کیڑا سودا ہے فرمایا الذین ضل سعیہم فی الحیات دنیا اے او لوگ نے جنہ دی ساری جدو جہد دنیا دی زندگی دے صرف ہو کے رہ گئی وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا اس نو یوں سجاندے رہ گئے کہ ساڈی یہ جڑی زندگی جڑی سانوں ہن دتی گئی ہے ان وچ آسانیاں پیدا ہو جان پھر اپنی آسانی تو نکلے جگہ اولاد دیاں آسانیاں آکھیا مینوں اپنا فکر تا کوئی نہیں مینوں میری اولاد دا بڑا فکر ہے پھر اس دی فکر تو مجھے پھر اگے آکھیا کہ اولاد دا بھی مسئلہ درست ہے اگا انہاں دے بچیاں دا بڑا فکر ہے اسی طرح اے تے ایک اولاد دے اعتبار دے نال پھر اسی طرح کاروبار دے اعتبار دے نال یعنی ہما وقت اس دی تفکرات دی زندگی ہے فکر دے وچوں کسی وقت بھی ہو نہیں نکلدا تو فرمایا کہ او جنہ دی ساری زندگی دنیا دی آراستگی دے وچ لگ گئی وہ کون نے کہ وہ خیال کرتے نے ہم یحسبون انہم یحسنون صنعا کہ اسی بڑا چنگا کام کرنے پے اور آختے ہیں کہ اسی کامیاب زندگی گزاری ہے کی گزاری ہے کامیاب زندگی گزاری ہے تسی اس کامیاب زندگی دا تصور کرو تو اس دے اتے غور و فکر کرو کہ اگر ساڈا یقین کامل اللہ دی ذات پاک دی ذات دے اتے ہے اور اسی اس دے اتے یقین رکھنے ہاں کہ جو کچھ میرے کول موجود ہے جسم تو باہر اور جسم دے وچ اور میرا خود اپنا جسم اور اپنی ذات اس ساری ہر شے دی عطا کرنے والا خدا دی ذات ہے اور وہی اس دا مالک ہے وہی دین والا ہے وہی اس دا خالق ہے وہی اس نو ہر شے دے وچ حفاظت عطا فرمان والا ہے جے اس گل دے تے مومن دا یقین کامل ہے تو پھر اس جہان رنگ و بو تو جس وقت وہ جانا ہے جی میں یہ جہان ایک سانو نظر پہ آندا ہے کہ ہر شے اپنے صحیح ٹائم دے اتے ہوندی پئی ہے ہر عضو ساڈے جسم دا کام کرتا پیا ہے پھر اس دے وچ نقص پیندا ہے جنوں اسی بیماری آکھنے ہاں پھر اس دی صحت تے ڈاکٹراں دا انتظام کیتا گیا ہے اس دا علاج معالجہ ہے ظالم دا واسطے اللہ پاک نے اس دا علاج بنایا ہے کہ ظلم دے ہاتھ نو مروڑن واسطے قوت دی ضرورت ہے جیڑی کسی قوم نو عطا کر دیتی جاتی ہے تو یہ تمام نظام تو غور کرنے والے واسطے پتہ ہے کہ جی میں وقت ساڈیاں اکھاں دے سامنے گزردا پیا ہے کہ جنازے اٹھدے پے نے
صحت جاندی پئی ہے، اولاد جمدی پئی ہے، موت حیات کا ایک نظام ہے، تو یہ حقیقت ہے۔ تو پھر برزخ قبر بھی ایک حقیقت ہے۔ اسی اپنی آنکھاں دے نال ویکھنے ہیں کہ او انسان جڑا دعویٰ کردا سی کہ اس زمین دا میں مالک ہاں، اس کارخانے دا میں مالک ہاں، اس کوٹھی دا میں مالک ہاں، اس تمام عزت و شہرت جیڑی ہے اس دی کوشش میری دا نتیجہ ہے۔ جس وقت اللہ دی ذات پاک نے اس زندگی نو اس دے کولوں لیا تو سارے دعوے باطل ہو گئے، اور اس دی بے کسی انسان دی اسی اپنے آنکھاں دے نال ویکھنے ہاں کہ اس قسم دی بے کسی ہے کہ وجود اس دا پیا ہویا ہے، لیکن نہ کوئی کوٹھی، نہ کوئی کارخانہ، نہ کوئی دوست، نہ کوئی سجن، وہ محتاج ہے دوسریاں دا کہ مومن دی وجود نو غسل دیو، کفن پہناؤ، غسل کراؤ، اور پھر اس نو اللہ دی ذات پاک دی بارگاہ دے جا کے اس دی بارگاہ دے اس نو پیش کر دیو، جنہوں آکھتے ہیں اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ، اے پڑھنے آسی۔ حالانکہ اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون دا مضمون ہے وہ کہ جو چیز بھی تیرے کول موجود ہے اور مالک اپنے حکم دے نال اس نو عطا کر کے تے واپس لیندا ہے، ہر آزمائش دے اتے تو آکھنا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ کہ میری تخلیق دا مقصود ہی اور کوئی نہیں سوا تیری گل منن تو، سوا تیری سر تسلیم ہے جو خیال مزاج یار میں آئے، سر تسلیم خم ہے جو مزاج یار میں آئے۔ تو اے مضمون ہے اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ، جتھے اس نو ذکر کیتا گیا اتھے پیچھے ذکر کیتا گیا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون، کہ وہ جس وقت میری درجہ بدرجہ اپنے وقت دے نال میں آزمائش کھالنا وا، تو پھر وہ ہر چیز نو جس وقت جاندی ویکھ دے نے تے جزا فضا نہیں کر دے، بلکہ اپنے دل نو روک دے نے اور اپنی زبان نو بھی روک دے نے شکوے تو پھر وہ کی آکھدے نے قالوا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِیبَةٌ، جس وقت انہاں تے آزمائش آ دی ہے تے او اس تے وین نہیں کرتے، کی آکھدے نے اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ، اور فرمایا گیا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ، کہ یہی وہ لوگ نے جنہاں دے اتے رحمت ہے اور فضل ہے، اور یہی کامیاب لوگ ہیں جنہیں صراط مستقیم دے اتے ہیں، ہدایت یافتہ ہیں۔ تو اسی ویکھنے ہاں کہ وہ دعوے کرنے والا ہر انسان منجی تے پیا ہے، محتاج ہے کہ انہوں کوئی چک کے غسل دے کفن پہناوے، اور اس نو پھر اللہ دی ذات پاک نے جڑا برزخ قبر دی صورت ہے اندے جا کے سپرد کر دے۔ اگو قبر دی حالت تسی یہ ویکھو کہ قبر دی حالت جڑی ہے وہ ہے کہ 8 فٹ جگہ ہے، 9 فٹ، جس دے 4 چفیرے مٹی اور اس دے اتے بھی مٹی ہے، اور کوئی پرسانے حال نہیں ہے گا کسے قسم دا بھی آواز ادھروں بندہ اندروں دیوے تو انہوں حیات موجود ہے، زندگی کی ہے موجود ہے۔ تو ایک ہو جی زندگی ہے قبر دی، اور اس دے وچ پھیرے وے کہ حضور نے فرمایا کہ مومن دی قبر جنت دے ٹکڑیاں دے چک ٹکڑا ہے۔ وہ جڑا جنت دے ٹکڑیاں دے وچوں ایک ٹکڑا ہے، وہ کنوں فرمایا گیا ہے جنہیں اپنی زندگی نو صرف دنیا واسطے آراستگی تے نہیں لا دیتا، اس نے اندک اندک آب بار آتش بزا نے اس ہرس دے اتے ہو کی پھیردا رہا، پانی سٹدا رہا۔ رومی فرمانے تاشود نارے تو نور ہے بول حضن، تاکہ تیری اگ جیڑی ہے نا وہ نور اچ تبدیل ہو جا، کیسے تبدیل ہو جاوے؟
چانن بن جاوے. کی بن جاوے؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 چیزاں جڑیاں نے تیرے واسطے تیرے دوست نے ایک زندگی دے وچ گزارن واسطے جنہاں نوں تو نعمتاں آکھنا ہے، او تیرے واسطے دنیا دے وچ کی ہے؟ نعمتاں. اولاد ہے، مال و زر ہے، دوست سجن ہیں. اے دوسرا تیرے رشتہ دار عزیز و اقارب تیرے دوست نے. اور تیسرا تیرا وہ عمل ہے جڑا کہ تو خود آپ کرنا ہے. ہن اس تے اُتے تو نظر کرنی ہے کہ وہ عمل تیرا کی جڑا تو کرنا ہے، نہ فرمانی دے وچ گزارنا ہے یا اطاعت و فرما برداری دے وچ گزارنا ہے. فرمایا 2 دوست تیرے بے وفا دوست نے. مال و زر، کارخانہ، کوٹھی، ہر شے اوتھے پئی رہ جانی ہے، جن دے واسطے تو جاگ جاگ کے گزارنا ہے، جاگ جاگ کے کمانا ہے، اور زندگی دے تینوں ذرا سکون نہیں آئے گا. وہ مال و زر اسے جگہ دے اتے پیاز رہ جائے گا، تینوں انہیں محل دے وچوں کٹن واسطے بھی نہیں آنا. اور لطف دی گل ہے جنہ واسطے وہ سارا کچھ تو کمایا ہے، تیرے جان دا افسوس انہوں نے گھٹے. جیڑی تیری کامیاب زندگی سی انہوں نے افسوس ہے کہ بابا چلا گیا، ہون کون کماوے گا. مطلب انہوں نے تیرے مرن دا افسوس نہیں، تیری اس کمائی تے افسوس ہے بھی ہون نوکری کرنے والا کیڑا رہ جائے گا. فرمایا کہ او بے وفا دوست تھے، تینوں انہیں قطن نہیں پوچھنا بھی تو کتھے پیا ہے تے کتھے جانا پیا. فرمایا کہ تیرے عزیز و قارب دوست تینوں چکن گے، تین جا کے دفنان گے، نماز پڑھن گے، دفنا دیں گے بھی مومن دے واسطے. اور اس تو بعد دعا مانگ کے مٹی پا کے آکھن گے دوست اس تو اگے اسی نہیں جا سکتے، اس تو اگے اسی نہیں جا. فرمایا اور تیسرا با وفا تیرا دوست و عمل ہے جڑا تو اللہ دی ذات پاک دی محبت دے وچ گزاریا، حضور دے فرمان دے مطابق گزاریا. او تیرے جان تو پہلے سونی صورت دے وچ اگے کھڑا ہوئے گا اور وہ آکھے گا کہ میں تیرا وہ عمل ہاں جڑا تو اللہ دی محبت دے واسطے کیتا سی. اللہ دی محبت. رومی فرما دینے کہ اگ دے خریدن دے واسطے ہی وقت نہ صرف کر، کہ اگ تو بجائے کہ چانن دے واسطے بھی ٹائم لب کہ اگ بجھ جاوے تین دے وچوں نور پیدا ہو جاوے. کی ہو جاوے؟ نور پیدا. جی تو بزن یا ربنا، تو بزن یا ربنا آبے مالک کریم نے قرآن پاک دے وچ جیڑی میں آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی، اللہ پاک نے فرمایا کہ جو کچھ تساں عمل کیتا ہے وہ برا یا چنگا اس دا اجر یا اس دے اتے پکڑ. اور پھر فرمایا ربنا لا تؤاخذنا. اے نال ہی کرم دا ذکر فرمایا گیا ہے کہ بعض پرس بھی ہے لیکن میری بارگاہ دے وچ میری کبریائی دا اظہار کیتا کرو. شکر اے اس دا فضل. رومی فرمانے نے تو بزن یا ربنا آب طہور کہ اے میرے مالک کریم میں تا پانی چھڑکاں گا پر میرے پانی چھڑکیاں آگ بوجھ دی تا نہیں پئی، آگ نہیں.
تو بزن یا ربنا آب طہور ہے ساڈے رب تو پانی چھڑک تاشوادی نارے عالم جملہ نور تاکہ دنیا دی اگ ساری بجھ جاوے تے اے نور بن جاوے فرما دے نور او یمنو یسرو تحتو فوق کہ اس کا چانن ہے اس کا نور ہے میرے سجے پاسے بھی میرے کھبے پاسے بھی نور او یمنو یسرو تحتو فوق بر سرو پر گردنم چوں تاج و توق میرے سر دے اتے تاج دی طرح ہے اور میری گردن دے وچوں نور توق دی طرح ہے کہ جویں گل دے وچ توق تے پٹا پایا ہوئے تے پھر گردن نہیں در ادھر نہیں ہوندی وہ سدھی ویکھدی رہندی ہے کی رہندی ہے یا صاحب بہنا نورم بہنا ایدیم آمان تو یہ قرآن پاک دا مضمون ہے یہ گل نہیں ہے گی مومن دا جڑا چانن تے نور ہے نا یہ قرآن پاک نے اس کو جگہ جگہ تے ذکر فرمایا ہے ایک جگہ تے نہیں اس دا ذکر آیا ہے میں عرض کرنا لا یخزی قرآن پاک نے میدان قیامت دے بچ اس دا ذکر فرمایا ہے مالک کریم نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ اللہ پاک نے ارشاد فرمایا کہ جس دن پریشان نہیں کرے گا اللہ تعالیٰ آقا صلی اللہ علیہ وسلم اور ان لوگوں جڑے آپ دے نال ایمان لے آئے آقا صلی اللہ علیہ وسلم نو اپنی امت دے نال جڑی محبت اور الفت ہے اس نو اگر سیرت دیاں کتاباں دے وچ میں ذخیرہ حدیث دے ویکھو تو ہر لحظہ انسان دا دل کردا ہے کہ میں درود ہی پڑھدا رہ جاؤں تو مالک کریم نے فرمایا کہ محبوب تسی جڑے تھوڑے نال ایمان لے آن والے نے میں انہاں نو بھی رسوا ایک کر و فرمایا و نورہم یسعی بین ایدیہم اور اس روز انہاں دا نور ایمان دوڑدا ہوئے گا ایدیہم انہاں دے اگے اگے کہ وہ جڑا نور ان دے وچ موجود سی نا اللہ پاک نے فرمایا وہ جس شکل اور کیفیت وچ بھی ہوئے اللہ پاک نے فرمایا وہ چانن انہاں دے اگے اگے ہوئے گا وَبِأَيْمَانِهِمْ اور انہاں دے سجے پاسے ہوئے گا اگے بھی چانن تے سجے پاسے بھی اچھا او نور اسے مومن دا ہی ہونا ہے نورہم جو فرمایا گیا ہے فرمایا یقولون ربنا اتمم لنا نورنا وہ عرض کرن گے کہ اے ساڈے رب مکمل فرما دے ساڈے نور نو ساڈے واسطے وغفر لنا اور تو بخش دے سانو اس کیفیت دے باوجود اللہ دی ذات پاک دی کبریائی دا اظہار اور اپنی کمزوری دا ذکر وغفر لنا اور سانو بخش دے انکا علی کل شیء قدیر بے شک تو ہر چیز دے اتے پوری طرح قادر ہے پوری طرح قادر ہے تو عارف روم فرما دے نے کہ اے میرے رب اتمم لنا نورنا تو فرمایا تو بزن یا ربنا آب طہور کہ اللہ پاک و پاک پانی تو اس آگ دے اتے چھڑک اور تیرے اس کرم دے نال تاشواد نارے عالم جملہ نور دنیا دی اگ ساری نور بن جاوے گی کی بن جاوے گی ساری نور بن کلہم سب آگ ختم ہو گئی اور اللہ دی ذات پاک دی محبت غالب آ گئی عاشقی چیست بندہ ہے جانا بوتن کہ عشق اور محبت کی ایمان کی ہے کہ محبوب دا بن جانا محبوب دا بندہ ہو جانا محبوب دا غلام ہو جانا دل با دیگرے دادن و حیران بودن کہ جڑا دل اس نے عطا کیتا ہے اس نے سپرد کر کے اس دے حسن دے جلویاں دے وچ حیران ہو جانا کی ہو جانا ہو حیران جانا نمی دانم کجا رفتم نمی دانم چوں آبا آشنا کردم ز جانو دل فدا گشتم
فنا گشتم نمی دانم کجا رفتم. تو فرما دینے کہ جدو دا اس محبوب دے نال کہ سروکار ہویا ہے کہ میں جانو دل دے نال فدا ہو گیا اور اس دے وچ کہ فنا ہو گیا. فنا گشتم نمی دانم کجا رفتم. فرمایا جی کو ہو دریا جملہ در فرمانے تست. جی کو دریا جملہ در فرمانے تست آپ آتش خدا وندانے تست. فرمایا کو ہو دریا جملہ در فرمانے تست کہ پہاڑ تے دریا سارے تیرے حکم دے محتاط ہیں. پہاڑ اللہ پاک فرمایا میں میکھاں لائیاں نے زمین دے وچ بھی ہلے جلے نا. تو فرمایا کہ پہاڑ جڑے نے وہ بھی اور دریا سارے تیرے حکم دے پابند نے. سارے تیرے حکم دے پابند نے. آب و آتش ہے خدا مندانے تست. پانی تے آگ ساری تیری ملکیت ہے. پانی اور آگ ساری تیری ملکیت ہے. کوئی شے ایسی نہیں جیڑی تیری ملکیت دے چگلوں باہر ہوئے. کوئی ایسی چیز نہیں جیڑی تیری تخلیق تو علیحدہ ہوئے. کوئی ایسی چیز نہیں کہ تو اس نو حکم کریں تے پھر وہ حکم عدولی کرے. کوئی چیز ایسی موجود نہیں. دیکھو اللہ پاک نے اپنی قدرت دا ذکر فرمایا ہے جگہ جگہ تے مومن نو ارشاد فرمایا کہ غور کر کی کر غور کر. اللہ پاک نے ارشاد فرمایا غور کے نال سنو. مالک کریم نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو الذی یسیرکم فی البر والبحر. اللہ پاک نے فرمایا کہ وہی ہے جڑا تینوں سیر کراندا ہے خشکی دے وچ بھی تے سمندر دے وچ بھی. اللہ پاک نے فرمایا ہونا گرمیاں نے نا تے جنوں بیلو کدی فون آدھے نے جی اسی نران کا گان چلے ہیں, کوئی آدھے سکردو چلے ہیں, کوئی فرق گلگت چلے ہیں, بلستان اور کتے کتے نا لیندے نے. یہ سارے سیر کرن چلے ہیں. مظاہر فطرت نے اللہ پاک دا حسن ہے ہر جگہ دے ہر شے دے اتے عکس ہے اس دے حسن دا. موسماں دا فرق ہے, زباناں دا فرق ہے, رنگاں دا فرق ہے. اللہ پاک نے سب کچھ ذکر فرمایا ہے کہ رنگاں دا فرق ہے, زباناں دا فرق ہے. 200 میل تے جاؤ تے زبان بدل جاندی ہے, شکل و صورت تے رنگ بدل جاندے نے. یہ سارا قرآن پاک دا مضمون ہے. یہ نہیں بھی قرآن پاک اللہ پاک نے جگہ جگہ دے اتے ارشاد فرمایا. جنہوں اللہ پاک قرآن پاک دی دولت نصیب کیتی ہے حفظ دی, اور مالک کریم نے پھر انہوں ذوق بھی عطا کیتا ہے, محبت بھی عطا کیتی ہے, وہ لوگ مبارکباد دے مستحق ہیں. انہوں ہر لحظہ قرآن پاک دی تلاوت اور اس دے مضمون دے اتنے غور کرنا چاہیے. انہوں دا سفر طے ہوندا رہے گا, جنہوں سلوک ساتھ دے سب طے ہو جاوے گا اللہ دے فضل دے نال. اور جن نے اس کفران پاک دی نعمت دا ناشکری کیتی اس دی زندگی ساری اجیرن ہو جاندی ہے. مبارکباد دے لوگ مستحق نے جنہوں اللہ پاک نے اس نعمت نال نوازیا ہے, اور وہ بچے ہی اس نو یاد کر سکتے ہیں. اللہ دی ذات پاک کروڑاں دا پور پواندا ہے حافظاں دا. تو فرمایا هو الذی یسیرکم فی البر والبحر, وہ یہ جڑا سیر کراندا ہے تانوں خشکی دے وچ بھی اور سمندر دے وچ. اس تو اگے پھر ذکر کیتا فرمایا حتی اذا کنتم فی الفلک, تو جس وقت تسی سوار ہوندے جے کشتیاں دے وچ, جہازاں دے وچ, کشتیاں دے وچ, اور کوئی انہاں دے نہ ہون گے جو بھی ہے. فرمایا وَجَرَيْنَ بِهِمْ بِرِيحٍ طَيِّبَةٍ وَفَارِحُوا بِهَا, وہ چلدیاں نے مسافراں نوں لے کے کشتی دے وچ بیٹھے, دریا دے وچ بیٹھے, سمندر دی ہوا موافق ہوئی, وہ صحیح سفر کرتے رہے تے وہ وچ بہن والے خوش گپیاں لاندے نے.
بڑے خوش ہوندے نے، مسرور ہوندے نے اور بڑا لطف اندوز ہوندے نے. کدی اتنے چلے جاندے نے سمندر یا جہاز دے، کدی تھلے آندے نے. اسی ویکھن گئے سا اتنے سمندر دا حال ویکھن گئے سا، یہ سارا کچھ. تو فرمایا وا فارغ بہا، بڑے مسرور ہوندے نے جس وقت ریح طیبہ ہوندی ہے، موافق ہوا ہوندی ہے، تو پھر بڑی شے لطف دیندی ہے. اس گل دے اتنے غور کرنا جی. وجات ریح آصف، اچانک تندو تیز ہوا آ جاندی ہے، طوفان آ جاندہ ہے. کی آ جاندہ ہے؟ طوفان آ جاندہ ہے. وجاہم الموج من کل مکان، اور آ پیندیاں نے موجاں ہر جگہ دے چوں. ہوا نہ موافق ہوئی، ادھروں موج اٹھی وہ ٹکرائی جہاز دے نال، ادھروں اٹھی وہ ٹکرائی. جس وقت وہ ٹکرائی جہاز دے نال تے جہاز دا جڑا لیول ہے وہ کی ہوندا ہے، وہ ناہموار ہو جاندہ ہے. تو فرمایا پھر وہ جڑے خوش گپیاں وچ بیٹھے لاندے پیسے انہاں کہندے وزنو انہا محیط بہم، وہ خیال کردے نے کہ انہاں سانو گھیر لیا ہے، انہاں سانو ڈوبدا نظر آندا پیا ہے. جنہوں اسی وجود والے جی کشتی جیسے ڈوبن لگ دی نا تو اس لیے آخدہ میرا کچھ کر لو جے کچھ ہو سکتا جے. آنے ہیں کہ نہیں؟ آنے ہیں نا. کوئی دم دو والا درود والا سدو، کوئی جھاڑ پھوک والا سدو تو میرا کچھ کرو. میں ہن کی ہاں آخری کیارے نو پانی لگا کھڑا، اتلے آندے نے آخری کیارے نو تو آندہ میرا کچھ کر لو. بس ایک کیفیت پھر اس جہاز دے وچ ایک مشاہدہ دی گل ہے. تو فرمایا وَظَنُّوا أَنَّا مُحِيطٌ بِهِمْ، وہ خیال کرتے ہیں کہ انہوں انہاں موجہ نے گھیر لیا ہے. تو پھر کی ہوندی ہے؟ دعو اللہ مخلصین لہ الدین، وہ پکارتے ہیں اللہ تعالیٰ نو خالص اس کی عبادت کردے آیا. جب دیا رنج بتوں نے تو خدا دعوے باطل، سارے واسطے ٹوٹ گئے، سارے وسیلے ختم ہو گئے. بس یہاں ایک جھٹکا لگا تے منہ کدھر ہو گیا. رومی فرما دینے کہ بیماری جڑی ہے یہ تیرے واسطے بیداری دے دن نے، تینوں جگان واسطے بیمار کردہ ہے. منہ میرے اللہ کار، منہ میرے اللہ کار. فرما دینے کہ بیداری بیماری کی ہے، بیداری دے دن نے. درد آمد بہتر از ملک جہاں. اہل اللہ نے فرمایا کہ دنیا دی بادشاہی دے نالو اللہ دی ذات پاک دی محبت دا درد جڑا ہے نا وہ بڑا بہتر. درد آمد بہتر از ملک جہاں، کہ دنیا دی بادشاہی دے نالو اس مالک کریم دا کی ہے درد وہ بہتر ہے. تو فرمایا دعو اللہ مخلصین لہ الدین، وہ پکار دینے اللہ تعالیٰ نو اسی دی عبادت کر دے آیا. پھر کی آختے نے لَإِنْ أَنْجَيْتَنَا مِنْ هَذِهِ، اگر تو بچا لے سانو اس طوفان دے کونوں تے اس مصیبت دے وچوں سانو کڈ لویں، لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ، اسی یقیناً شکر گزار بندیاں دے وچوں بن جاواں گے. شکر گزار بندیاں دے وچوں کدی بھی گناہ نہیں کرا گے، کدی کفران نعمت نہیں کرا گے، کدی تیری ذات دی نافرمانی نہیں کرا گے، حضور صلی اللہ علیہ وسلم دی تعلیم تو اگا پیچھا نہیں ہواں گے. یہ مالک کریم نے فرمایا پھر تسی میرے نال وعدہ کر دے جے کہ اسی شکر گزار اگر یہ جو کٹ لیں پھر ساڈی توبہ، پھر ساڈی توبہ. اللہ پاک نے فرمایا فلما ان جاءہم اذا ہم یبغون فی الارض بغیر الحق، پھر جدو اسی انہوں نے بچا لینے ہاں تو پھر وہ سرکشی کر دیں زمین دے وچ نا حق. پھر وہ اسے کام دے اتے شروع ہو جاندے ہیں، ظلم دے اتے، زیادتی دے اتے، میری غفلت دے اتے، ہر شاید پھر اسے پسے لوٹ جاندے ہیں. مالک کریم نے فرمایا یا ایھا الناس انما بغیکم علی انفسکم، فرمایا کہ اے لوگو تہاڈی سرکشی دا وبال تہاڈے واسطے وے. جیڑی ہن دوبارہ پھر سرکشی کردے پے جے، ان دی جیڑی تکلیف تے وبال ہے وہ تہاڈے واسطے ہے. فرمایا متاع الحیات دنیا، اٹھا لو نفع دنیا دی زندگی دے کولوں، ثم الینا مرجعکم فننبئکم بما کنتم تعملون، پھر تسی ساڈی طرف ہی لوٹ کے آنا ہے نا. کیا اللہ پاک نے فرمایا آنا تو میرے کو ہی نا. پھر
پھر تسا کندے کو لوٹ کے آنا ہے ساڈے کول ہی فَنُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ اسی تانوں آگاہ کریں گے جو کچھ تسی کرتے رہے جو کچھ تسا کیتا جو کمایا جدھر ٹرے جدھر پھرے جو سوچیا ہر شے دے متعلق فرمایا کہ میں جاننا کہ تسی کی کرتے پہلے تسی کی کرتے رومی فرمانے نے کوہ دریا جملہ در فرمانے دوست کہ کوئی ایسی چیز ہے جیڑی تیری حکم دی پابند نہیں ہر شے تیری حکم دی پابند ہے آب و آتش ہے خدا وندانے دوست پانی دا بھی اگ دا بھی ہر شے دا تو مالک ہے جی گر تو خواہی آتش آب شوار گر تو خواہی خوش شبد ورنہ خواہی آتش شبد گھٹ خواہی آتشہ باب شود اگر تو چاہیں تے اگ جڑی ہے وہ سونا پانی بن جاوے عرض کر دینے کہ مالک کریم پانی دی اپنی تخلیق ہے ان دے فوائد ہیں اگ دی اپنی شکل و صورت ہے ان دے اپنے فوائد تے خسائل تے خسلتہ ہیں لیکن تیری ذات وہ ذات ہے اگر پانی نو آکھیں اگ ہو جا تبدیل آیان ہے وہ اگ ہو جاوے اور اگر اگ نو آکھیں پانی بن جا تے اگ پانی دا کام کرن لگ پائے گی اگ پانی دا وہ آپ دی خصلت چھڑ جاوے گی اپنی کی چھڑ جاوے گی خصلت فرما دیں عرض کر دینے کہ جی تھوڑی تھوڑی میرا پانی ہے نا سٹنا ان دے نالے نے بجھنا تیرے کرم دے پانی نال بجھے گی جن دے وچوں ہر وقت گندگی تے ہرس تے لالچ سی نا اس دے وچوں کنات دا دریا واگ پاوے گا دل بے نیاز ہو جاوے گا ہر شے کی ہو جاوے گا دل بے نیاز ہو جاوے گا دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا محمود پھر بنے گا پہلے ایاز ہو جا فرما دینے کہ کسے ناز والے دے دل نو سپرد کر دے اور دل تیرا کی ہوئے گا اس دے حسن نو جس وقت تک دل نے پہچانیا نا بے نیاز ہو جاوے گا ہر شاید کونو کی ہو جاوے گا بے نیاز جی بے طلب تو بے طلب تو طلب بے شمارو اللہ پاک نے ارشاد فرمایا وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ عطا فرمایا تھانوں ہر اس چیز نو جس دا تسی اس دے کولوں سوال کرتے جے اللہ پاک نے فرمایا کہ میرے کولوں جیڑی شے تسی منگدے جے میں اس نو عطا کیتا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اور اگر تسی گننا چاہو اللہ دیاں نعمتاں نو تو تسی اس دا شمار نہیں کر سکتے وہ گنیاں نہیں جا سکنیاں ان الانسان ظلوم کفار کہ بے شک انسان بہت زیادتی کرنے والا ہے اور حد درجے دا نا شکرہ ہے رومی
اسے قرآن پاک دے ترجمے نو اسے دا مطلب بیان فرما دینے کر لگے نے بے طلب تو ہی طلب ما دادا ہی کہ بغیر منگیاں تو سانو مرادہ عطا فرمائیاں بغیر منگیوں ہر شے تو عطا کیتی ہے بے شمارو عد عطا بنہادا ہی کہ ان گنت بے شماری نام فرمائے نہیں بغیر منگیاں تو اگے کر دینے با طلب چوں نہ دہی اہیے ودود اے زندہ محبت کرنے والیا جے اگر تیرے کو منگی جاوے پھر کیوں نہ دیویں گا اللہ پاک نے فرمایا جیڑی شاید تسی میرے کو منگی ہے میں تو انہوں دینا ہوا تو فرما دینے کہ بغیر منگیوں جس وقت ہر شاید دیتی تھی جب میں سوال کراں تے موڑ میں کیویں آکھاں کہ تو عطا نہ کریں گا کس تو آمد جملگی جود و وجود تمام بخشاں اور ہستی تیری طرفوں آئی ہے سوا تیرے تو ہور کون ہے جیڑا عطا کرنے والا ہے جی در عدم کے بود مارا خود طلب بے سبب کرتی عطا در عدم کا بود مارا خدا طلب مڈ مولانا روم فرما دینے عرض کر دینے کہ جیڑی یہ گل ہے کہ میں تیرے کو سوال کراں تے تو مینوں کیوں نہ عطا کریں گا فرما دینے سوال بھی بعد چے جے میری ہستی ہوئے گی تھا میرا ہونا پھر سوال پھر تو عرض کر دیں در عدم کا بود مارا خود طلب جیسے میں ایسا ہی کچھ نہ تے جیڑی ہے ہی نہیں ہے کہ اندہ منگن کی ہویا کہ ہستی دے وچوں تو مینوں نیستی دے وچوں ہست کیتا نیستی وچوں ہست کیتا کہ عدم دے وچوں تو وجود دے وچ لایا فرمایا بے سبب کر دی عطا ہائے عجب تے پھر مینوں وجود دے کے شکل و صورت دے کے زندگی دے کے پھر ہزاراں نعمتاں تو عطا فرمائیاں کی کیتیاں نے ہزاراں نعمتاں عطا کیتیاں نے اندھے نے جان دیتی ہو رزق دیتا ہی ابدی زندگی عطا فرمائی ہو اور باقی نعمتاں جنہ دا بیان بے ناممکن ہے گنیاں نہیں جا سکدیاں فرمایا این طلب در ما ہم از ایجاد تست پھر ایک کرم نوازی یہ وے کہ این طلب در ما ہم از ایجاد دست اے ساڈا منگنا جیڑا ہے تیرے بارگاہ دے وچ اے بھی تیری ایجاد ہے اے بھی کی ہے تیری ایجاد ہے کہ تو مینوں اے توفیق عطا کیتی ہے کہ میں تیرے دروازے دے اتے منگتے دی صورت وچ کھڑا ہویا اے تیرا کرم ہے رستن از بے داد یا رب داد دوست فرمایا کہ اے خدا ظلم تو نجات پانا تیری عطا ہے ظلم تو اس وقت تک میں نجات نہیں پا سکتا جس وقت تک کہ تو عطا نہ کرے جس وقت تو عطا کریں گا تے تاں ظلم دے کولوں میں بچاں گا بے طلب ہم میں دہی گنجے نہاں بغیر مانگیوں تو پوشیدہ خزانے عطا کرنا ہے کی کرنا ہے پوشیدہ خزانے او دل کہ جڑا ہیرس تے لالچ تے گندگی دے نال بھریا ہویا سی جس وقت تو کرم تے فضل فرمانا ہے تے اس دے وچ سوا تیری محبت تو کوئی چیز باقی نہیں رہ جاندی رائے گاہ بخشیدہ جانے جہاں دنیا نو جان مفت بخشی ہے آخری شعر حضور صلی اللہ علیہ وسیلے دے نال اور عارف روم دا اپنا عقیدہ رسالت دے متعلق اس نو سنو جی ہاکذا آنے میں
آقا انی ملا دار السلام جنت وچ جان تک اسی طرح انعام فرمادا رہو. رومی فرماندے نے گل جڑی نہ سنو راہ دے وچ ہی نہ کھلو جاواں. فرماندے نے کہ دخول جنت تک اوتھے سٹ کے مینوں اے انعام و اکرام اسی طرح جاری رہے بن نبی المصطفیٰ خیر الانام آقا صلی اللہ علیہ وسلم دے تفائل سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے تفائل حضور دے واسطے دے نال تیری بارگاہ دے وچ عرض کرنا کہ دخول جنت تک کے انعام و اکرام جاری ہو ساری. اللہ دی ذات پاک ساڑے دل نو اپنی محبت نصیب فرماوے. ہر لات منات تو انسان ساڑے دلہ نو پاک فرما